بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام وسیب دے رنگ گھن کے حاضر خدمت ہاں جناب۔ اور یقیناً اج دا جیہڑا ساڈا مہمان ہے، ساڈے سرائیکی وسیب دا خوبصورت آرٹسٹ، بلکہ سپر سٹار جیکوں آکھا ویندا ہے، ہاسیاں دی پنڈ۔ سرائیکی خطے دے لوگ ایندے اتنے اک پرستار ہن کہ جتھاں ایہہ شخص موجود ہوندا ہے، اتھاں ہاسیاں دے ایویں پھل کھڑن لگ ویندے نے، اور جتھاں نہیں ہوندا، اتھاں لوگ مرجھا ویندے نے۔ اج ساڈے نال موجود ہن جناب فاروق شہزاد صاحب، کامیڈین کنگ ہن جناب، اور ماشاءاللہ تھوڑے ہی عرصے دے وچ انہاں نے اپنا بڑا سارا نام بنایا اور یقیناً ایندے پچھوں انہاں دی بڑی ساری محنت ہے۔ انہاں نال گالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ انہاں دا آغاز کڈن توں تھیا اور کیویں تھیا۔ جی السلام علیکم فاروق بھائی۔ وعلیکم السلام جی۔ سب سے پہلے تو میں کہوں گا ہمارے اس چینل جھوک ٹی وی والے جتنے بھی ان کے فرینڈ ہیں جو ان کو فالو کرتے ہیں، ان کو میری جانب سے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب دوست ٹھیک ہیں؟ امید کرتا ہوں اللہ پاک کی رحمت سے آپ سب ٹھیک ہوں گے۔ جی میرے بھائی، بالکل ٹھیک، اللہ پاک کی رحمت ہے، شکر ہے، بالکل بالکل یس ہیں ہم۔ فاروق بھائی، ایہہ دسیسو کہ ماشاءاللہ تہاڈا شوبز دا آغاز کڈن توں تھیا اور کیویں تھیا؟ جی، ایہہ میرا جو شوبز دا میرا جیہڑا آغاز ہے نا بھائی جان، ایہہ میں کیتا ہے 97 توں، 1997 چ میں فیلڈ دے وچ آیا۔ میرے استاد جی نے مینوں فیلڈ دے وچ چار پنج۔ تہاڈے استاد محترم کون ہے؟ میرے استاد محترم نے رمضان شہزاد صاحب۔ میں انہاں کولوں اس فیلڈ دے وچ کم کردا سی، نال میں ہور جاب وی کردا سی، کیونکہ میرے استاد جی کہندے سی کہ پتر، ایہہ فیلڈ ایسی ہے، ایہدے چ کر کے آپ کھانا پیندا ہے، سکھنا وی پیندا ہے، کمانا وی پیندا ہے۔ فیر اوہ دوویں کم مینوں کرنے پے گئے، یعنی کہ محنت وی کردا سی میں تے رات نوں شو وی کردا سی۔ فیر اللہ پاک دی رحمت ہوئی، مالک نے میری بانہہ پھڑ لئی۔ اللہ پاک دی ہن تہاڈے سامنے رحمت ہی چل رہی ہے۔ سب توں پہلے تے فاروق بھائی، اساں تہاڈا شکریہ ادا کریسوں کہ تساں ساڈے پروگرام دی رونق بنے وے۔ جھوک ٹی وی پروگرام وسیب دے رنگ، کیونکہ تساں ہی لوگ ہو جیہڑا وسیب دے رنگ ہو۔ یقیناً تساں لوگ اگر خوشیاں دے وچ نہ ہووو تے خوشیاں مرجھا ویندیاں نے۔ اور کیونکہ فنکار وسیب دا، ہر علاقے دا سرمایہ ہوندا ہے، اور ساڈے سرائیکی وسیب دے جتنے وی آرٹسٹ ہن، جتنے وی فنکار ہن، یقیناً اللہ رب العزت نے انہاں کوں بڑا سارا ٹیلنٹ دتا ہے، اور انہاں دے وچ اک نام ہے فاروق شہزاد صاحب۔ اچھا فاروق بھائی، ایہہ دسیسو کہ تساں تھیٹر توں علاوہ کوئی فلماں وغیرہ وی کیتیاں نے؟ جی، میں یعنی کہ زیادہ تر میں ڈرامہ ہی کیتا ہے۔ فلم میں کردا رہیا واں، اک چینل ہے ڈی جی خان، ایچ کے پروڈکشن ڈی جی خان، انہاں دیاں میں اک دو فلماں کیتیاں سن۔ اس توں بعد میرے جنے وی ریلیز ہوئے، ڈرامے ہوئے نے، لیکن میں اپنے ویور، اپنے دوستاں نوں، اپنے فرینڈاں نوں کہواں گا کہ ایہہ ساڈے اس چینل نوں تسی سبسکرائب وی کرو، دیکھو وی سہی۔ اس چینل تے تہانوں سب توں اچھے مزاحیہ خاکے، فل تفریح، انجوائے، گانے، سانگ، ہر قسم دے، یعنی کہ تہانوں آرٹسٹ بڑے محنتی نے۔ اس چینل دے جیہڑے مالک نے، اوہ جگہ جگہ تے جا کے لوکاں دے انٹرویو لیندے نے، فنکاراں نال ملدے نے، محبت کردے نے۔ اوہ صرف اس واسطے کہ جیہڑے فین نے، انہاں نوں صرف انٹرٹینمنٹ کرن واسطے۔ چند لوک ایسے ہوندے نے کہ جیہڑے رات نوں بہندے نے ایزی ہو کے، فیر اوہ چینل کھول کے ویکھدے رہندے نے، فیر انہاں نوں جیہڑا چینل اچھا لگدا ہے، اوہ اوہنوں لائک کردے نے۔ تے میں اس چینل نوں خود بڑا لائک کردا۔ کیوں نہ لائک کرو، ماشاءاللہ تساں خود، میں ایندے بارے چ ایہو کجھ آکھساں کہ میرے دل وچ درد سرائیکی دا۔ کیونکہ تساں خود سرائیکی ہو۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ یقیناً ایہہ جھوک ٹی وی تہاڈا اپنا چینل ہے اور خاص طور تے سرائیکی وسیب دے آرٹسٹاں دا، دانشوراں دا، سرائیکی وسیب دے فنکاراں دا۔ اچھا فاروق بھائی، ایہہ دسیسو کہ تہاڈے کوئی ایسی جگت ہووے جیہڑی کہ تہاڈے توں بعد وی لوکاں نے کاپی کیتی ہووے؟ کافی جگتاں نے۔ دیکھو جی، میں اس ڈرامے چ اک جگت کر رہیا، مینوں اوہدے تے خود بڑا ہاسا آندا ہے۔ اوہ جگت اس طریقے دی ہے کہ بھئی پچھے لاک ڈاؤن چلدے رہے نے تے میں کہیا جی میرے نال دا جیہڑا بندہ ہے، ایہہ تے میں اکٹھے چوریاں کردے رہے۔ اک گھر دے وچ چھال ماری تے بندہ اٹھ پیا، اوہنے کہیا کون؟ تے میں اگوں کہیا میاؤں، اوہنے کہیا بلی ہوئے گی۔ میرے دوسرے نال دے بندے نے چھال ماری تے اوہنے کہیا کون؟ اگوں میاؤں دی جگہ اوہنوں کہندا جی دوجی بلی۔ دوجی بلی۔ ہاں ناظرین، بالکل۔ فاروق بھائی، ایہہ دسیسو تہاڈی پسندیدہ، ایہہ گالھ انصاف دی ہے، ایہدے چ ڈنڈی کائنا مریسو۔ تہاڈے پسندیدہ ایکٹر کون ہے؟ جی، میرے جیہڑے پسندیدہ آرٹسٹ نے، منور ظریف صاحب، وحید مراد صاحب۔ اج کل جیہڑا شوبز چل رہیا ہے، جس طریقے دا اج کل شوبز ہے، لیکن اج کل دے شوبز دے وچ میں اک فنکار نوں بڑا لائک کردا، جیندا ناں ہے ناصر مستانہ۔ واہ واہ۔ بہت اچھا آرٹسٹ ہے جی۔ ویریشن، ان کو ہم پاکستانی جانی لیور کہہ سکتے ہیں۔ کیا بات ہے۔ اتنے حد تک میں ان کو یعنی کہ لائک کرتا ہوں۔ کبھی کبھی مجھے ان کی یاد آتی ہے، پھر میں ان کے جو ہے نا ویڈیو وغیرہ دیکھ لیتا ہوں، لیکن میں ان کو دل سے لائک کرتا ہوں۔ فاروق بھائی، ماشاءاللہ تہاڈی قلماں توں لگدا وی ہے کہ تساں منور ظریف ہوسو، اگر لک تہاڈی ذرا سائیڈ تے ہووے۔ ماشاءاللہ۔ کافی دوست ایسے ہیں کہ جو مجھے کہتے ہیں کہ یار، آپ جب اس طرح لک کرتے ہو تو آپ کا فیس منور ظریف صاحب سے ملتا ہے۔ ماشاءاللہ۔ تو جی میں تو کچھ نہیں ہوں، وہ تو بڑی دنیا تھی، یہ بھی اللہ کی رحمت ہے کہ ان کی جھلک ہم میں سے نظر آتی ہے۔ فاروق بھائی، ایہہ دسیسو کہ تہاڈا بیسیکل علاقہ کیہڑا ہے؟ میرا علاقہ بیسیکل ڈی جی خان، ڈیرہ غازی خان جیکوں آہدن، جتھاں ڈی جی سیمنٹ مشہور ہے، او میرا علاقہ ہے۔ ایہہ سیمنٹ والے نے ایہہ تاں نہیں آکھیا کہ تساں جھوک ٹی وی تے بہہ کے ساری پبلسٹی وی کرنی ہے۔ ماشاءاللہ، ڈی جی خان محبتاں ونڈن والے دا شہر ہے۔ یقیناً میں اکثر، میرے بڑے سارے دوست اتھاں رہندے نے اور اتھوں دے لوک بڑا سارا پیار کریندے نے۔ یقیناً۔ اور یقیناً او پیار فاروق بھائی تہاڈے چ وی نظر آندا ہے۔ اچھا فاروق بھائی، تساں ول ملتان توں علاوہ وی کئی، مطلب بئی شہر دے وچ ونج کے کم کیتا ہے؟ جی، آل پاکستان دے جتنے وی شہر نے، ٹوٹل وچ میں کم کر چکیا۔ مینوں کم از کم 25 سال ہو گئے نے اس فیلڈ دے وچ۔ میں خود ڈرامہ وی کرن جاندا سی، میں اپنے استاد جی نال وی جاندا سی، یعنی کہ آل پاکستان دے جنے وی شہر نے، میں ساریاں چ ڈرامہ کر چکیا۔ فاروق بھائی، ایہہ دسیسو سرائیکی وسیب، کیونکہ جیہڑا علاقہ کشمیر وی ہووے تے علاقہ علاقہ ہی ہوندا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ وسیب دے وچ تے لوک تہاکوں بڑی ساری محبت دیندے نے، ایں ٹائم we ماشاءاللہ تساں سٹار لائٹ دے اتے ڈرامہ کھڑے کریندے وے۔ وسیب توں ہٹ کے جیہڑا تساں کہیں بئے شہر دے وچ ویندے وے تے تہاکوں کیسا محسوس تھیندا ہے؟ سر، بڑا مزہ آندا ہے، کیونکہ او اک اپنے وسیب توں ہٹ کے شہر ہوندا ہے۔ اتھے اسی جا کے جدوں جگت یا مذاق یا گل کرنی ہے نا، تے اسی مکس کرنا ہے۔ پنجابی اور سرائیکی نوں جدوں مکس کرو گے نا، تے تہانوں جیہڑا پنجابی ہوئے گا، او تہاڈا بڑا مزہ لئے گا۔ کیا بات۔ او کہے گا کہ یار، ایہہ بڑا نواں کلچر آ گیا، بڑا ٹیلنٹ ہے منڈے دے وچ۔ او بڑا انجوائے کردے نے۔ میں کافی پنجاب وچ وی کم کردا رہیا، ساہیوال، عارف والا، لاہور میں اپنیاں ڈیٹاں وی کرائیاں نے، شالیمار، میں اتھے ڈرامہ وی کردا رہیا خود۔ تے لیکن پنجاب بھی بہت اچھا ہے۔ ماشاءاللہ۔ اچھا فاروق بھائی، ایہہ دسیسو کہ شوبز دے وچ آون واسطے تہاکوں کتنی اک مشکلات دا سامنا تھیا؟ دیکھیں جی، یہ تو پھر ایک تکلیف ہے، جتنی مرضی بتائی جائے وہ بڑھتی جاتی ہے۔ بات یہ ہے کہ جب اس فیلڈ میں ہم آئے تھے نا، تو میں نے آپ کو پہلے بھی بتایا کہ خود محنت کرتا تھا، میں خود اپنی محنت کے پیسوں سے اپنا پیٹ بھرتا تھا، اس کے بعد میں اپنا شوق پورا کرتا تھا۔ اس طرح ہوا کہ ایک دفعہ ہمارے پاس پیسے نہیں تھے، کوئی کام نہیں کر رہے تھے، تو ہماری اکیڈمی تھی چوک کمہاراں والے میں، تو وہاں اکیڈمی میں ایک شخص آیا، اس نے کہا، "جی، ایک کباڑ کا ٹرک بھرنا ہے، تو آپ کو میں 300-300 روپے دوں گا۔" تو ہم نے کہا، "یار، چلو کوئی نہیں، محنت ہی ہے نا، کر لو، اس میں کون سی شرم والی بات ہے۔" ہم نے وہ ٹرک کا کباڑ کا